ایہہ لائٹاں نہیں لائیاں صحابہ، ایہہ حدیث وچ واقعی کوئی نہیں۔ ایہہ جیہڑیاں تسی لائٹاں لائی بیٹھے ہو۔ ہاں، پیو دیاں گردناں کٹ کے حضور دے سامنے لیائے۔ ابو عبیدہ بن جراح اپنے پیو دی گردن کٹ کے حضور دے سامنے لیائے۔ کنوں نپ کے سر انج چکیا ہویا سی۔ میرے آقا نے ویکھ کے فرمایا، اوئے کیہدا سر چائی پھرنا؟ عرض کیتی، یا رسول اللہ، میرے پیو دا سر ہے۔ فرمایا، کیوں کٹیا ای؟ عرض کیتی، بے ادبی کیتی تے کٹ کے لیایا۔ دو دیگاں نہیں پکائیاں جیہڑی تسی پکائی بیٹھے ہوئے تھے، دو دیگاں نہیں پکائیاں جی، صحابہ نے ایسے کیا۔ میں کہا، کتیا، توں صحابہ دیاں گلاں کرنا۔ حضرت سعید بن زید عشرہ مبشرہ وچوں، حضرت فاروق اعظم دے بہنوئی ہن صحابی۔ انہاں نے کہیا، اوئے اک صحابی رسول اللہ نال گیا جہاد اتے، او گرد و غبار اوہدے چہرے اتے پیا، اوہنے لڑائی بعد وچ کیتی، اوہدا جیہڑا گرد و غبار چہرے تے پیا نا، قیامت تک حضور دی امت نوں عمر نوح وی مل جائے نا، تے اس صحابی دے برابر، او گرد و غبار دے برابر نہیں ہو سکدا۔ توں گلاں کرنا ٹکے ٹکے دیاں جی، صحابہ نے دیگاں نہیں پکائیاں۔ اقبال کہندا، اتنے میں وہ رفیق نبوت بھی آ گیا، جس سے بنائے عشق و محبت ہے استوار۔ بولے حضور فکر عیال بھی چاہیے، کہنے لگا وہ عشق و محبت کا رازدار۔ پروانے کو ہے چراغ، بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ ساڈی قوم وی کہندی، آہو آہو جی، صحابہ نے دیگاں تے نہیں پکائیاں۔ میں کہا، سب کچھ حضور دے قدماں تے نثار کر دتا، جے دیگاں رہ گئیاں سن۔ اٹھو، حضور نال پیار کرنا ہے، سوچے سمجھے بغیر پیار کرنا ہے، انھے واہ پیار کرنا ہے۔ پیار انج ہووے کہ کافر وی متاثر ہووے کہ یار محبت ہووے تے انج ہووے۔ میں تہانوں ذرا بخاری دے الفاظ سنا دیواں، انج محبت ہوندی۔ صحابی رسول۔